آقا دے یار سارے شان والے گھن، شان والے گھن، سارے شان والے گھن۔ آقا دے یار سارے شان والے گھن، شان والے گھن، سارے شان والے گھن۔ جیویں قرآن دے پارے چندر دے تال تارے، جیویں قرآن دے پارے چندر دے نال تارے، ایویں صحابہ سارے مان والے گھن۔ سرائکی بھی سمجھ میں آتا ہے؟ آتا ہے تو پھر سبحان اللہ کیوں نہیں آتا؟ سبحان اللہ بھی آنا چاہیے نا، کہہ دیں سبحان اللہ۔ آقا دے یار سارے شان والے گھن، جیویں قرآن دے پارے چندر دے نال تارے، ایویں صحابہ سارے مان والے گھن۔ آقا دے یار سارے، مدنی دے یار سارے، سونے دے یار سارے شان والے گھن۔ جیڑا نبی دی نگاہ دا پہلا نشانہ ہے، او صدیق اکبر یار دیوانہ ہے، او صدیق اکبر یار دیوانہ ہے۔ سارا جمال دتا سوئی دے نال دتا، سارا جمال دتا سوئی دے نال دتا، عمل صدیق دے احسان والے گھن۔ آقا دے یار سارے، مدنی دے یار سارے، سونے دے یار سارے شان والے گھن۔ آقا دے یار سارے شان والے گھن۔ میرے نبی دے صحابہ میرے امام ہوندن، سنی سارے اسامہ اونا دے غلام ہوندن۔ جیڑے تبرہ کر دن پٹ دیں پیٹیں دے مردن، جیڑے بکواس کر دن پٹ دیں پیٹیں دے مردن، کم اونا دے نقصان والے گھن۔ آقا دے یار سارے، مدنی دے یار سارے، سونے دے یار سارے شان والے گھن۔ نام علی دا سادہ ورد وظیفہ ہے، پہلے تیرے گھن حیدر چوتھا خلیفہ ہے۔ حیدر امام اعلیٰ رتبہ مقام اعلیٰ، حیدر امام اعلیٰ رتبہ مقام اعلیٰ، حیدر نبی دے فیضان والے گھن۔ آقا دے یار سارے، مدنی دے یار سارے، سونے دے یار سارے شان والے گھن۔